الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على إمام الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه أولئك حزب الله ألا إن حزب الله هم المفلحون صدق اللہ مولانا العلی العظیم القدیم الکریم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ چپ دے تالے توڑ کے مٹھا جیا بول کے حضور دی بارک الصلاة والسلام علیک یا جد الحسنین وعلی آلک وَأَصْحَابِكَ يَا نُورَ الْعَيْنَيْنِ۔ گرامی منزلت عوام اہل سنت، حاضرینوں ناظرینوں سامعین ذوی الاحتشام، گزشتہ کئی جمعۃ المبارک دے خطابات تو اسیں عشرہ مبشرہ صحابہ کرام دیاں عزتاں عظمتاں شاناں سیرت اور کردار بیان کرن دا ایک سہانا اور نورانی سلسلہ شروع کیتا ہے۔ گزشتہ جمعے رجب المرجب سرکار عالم صلی اللہ علیہ وسلم دی سیر سفر معراج دے حوالے نل کچھ موتی بکھیرے سن۔ اج حسب وعدہ عشرہ مبشرہ صحابہ کرام وچوں سب تو آخری اور 10ویں صحابی حضرت جناب سیدنا ابو عبیدہ ابن جراح رضی اللہ تعالی عنہ دی بارگاہ ولایت و صحابیت وچ محبتاں دے موتی اور عقیدتاں دے پھول پیش کرن دا ارادہ ہے۔ اللہ تعالیٰ سانو ساریاں نو حضور دے سارے غلاماں دی غلامی نصیب فرمائے۔ بلند آواز نال بیک آواز کہہ دیو سبحان اللہ۔ ہن ایک باری اس دعا تے مل کے سارے کہہ چھڈو آمین۔
حضرات آئیے گفتگو دا سلسلہ شروع کر دیں. حضرت ابو عبیدہ ابن جراح رضی اللہ تعالی عنہ دا ذاتی نامی اسم گرامی عامر اور آپ دے والد دا نام عبداللہ، آپ دی والدہ ماجدہ دا نام امیمہ بنت غنم رضی اللہ تعالی عنہا. 7ویں پشت تے جناب فہر تے جا کے حضرت ابو عبیدہ دا شجرہ نسب سرکار کائنات سرور عالم صلی اللہ علیہ وسلم نل جا مل دے. نہیں سمجھے تے انج سمجھو 7ویں پشت تے جیڑا دادا ابو عبیدہ ابن جراح دائے اوہی دادا محبوب کبریا دائے. حضرت ابو عبیدہ ابن جراح رضی اللہ تعالی عنہ دی اما جان سیدتنا امیمہ بنت غنم رضی اللہ عنہا ایمان لے آئیاں، اور او خوش نصیب خواتین جنہاں نے اوائل اسلام وچ سرکار عالم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھیا انہاں وچ شریک ہو گئیاں. لیکن حضرت ابو عبیدہ رضی اللہ تعالی عنہ دے والد عبداللہ بن جراح انہاں دے بارے چ اختلاف ہے. علامہ واقدی نے لکھیا ہے کہ حضرت ابو عبیدہ دا والد عبداللہ بن جراح سرور عالم صلی اللہ علیہ وسلم دے اعلان نبوت اظہار رسالت تو پہلا ہی وصال کر گیا سی. ولیکن جمہور علماء مفسرین و محدثین نے واقدی دے اس قول نو تنقید دی نظر نال ویکھیا ہے اور اے دے تے بحث کیتی ہے اور واقدی دے اس قول دا رد کیتا ہے اور جناب ابو عبیدہ دے والد عبداللہ دے حالت کفر وچ قتل ہون تے بین دلائل پیش کیتے ہیں. لو میں بھی ایک دلیل پیش کرن لگا ماں اور قرآن حکیم دی او آیت پاک جڑی میں دوران خطبہ تلاوت کیتی ہے او دا تعلق بھی اس روایت اور اس حقیقت نال ہے. غزوہ بدر سرکار عالم صلی اللہ علیہ وسلم دے غلامہ اور دشمنہ دا پہلا مارکہ باقاعدہ پہلی جنگ بدر. حضرت ابو عبیدہ ابن جراح رضی اللہ تعالی عنہ سرکار عالم صلی اللہ علیہ وسلم دی عزت و ناموس دے پہرے دار بن کے بدر دے میدان وچ لشکر اسلام دی طرفوں پہ لڑدے نے. تے اتفاق دی گل ہے کہ آپ دا والد عبداللہ بن جراح دوسری فوج دی طرفوں یعنی دشمنان خدا و مصطفیٰ وچوں ہو کے سرکار عالم دے محبین اور عاشقان نال لڑن واسطے آیا ہے. تے ایک گل میں کولوں نہیں سنا رہا. امام اجل علامہ قرطبی علیہ الرحمہ دی الجامع الاحکام القرآن اس کتاب نو تفسیر قرآن نو عرف عام وچ تفسیر قرطبی کیا جاندا ہے. ایدے وچ بھی یہ گل موجود ہے اور حدیث دیاں کتاباں چوں ایک مشہور کتاب علامہ نور الدین الحیثمی رحمہ اللہ دی کتاب مجمع الزوائد و منبع الفوائد ایدے اندر بھی یہ روایت موجود ہے اور دیگر بہت ساریاں کتب کثیرہ احادیث اور تفاسیر دیاں کتاباں وچ گل موجود ہے کہ حضرت عبداللہ ابن جراح لشکر اسلام ولوں لڑن واسطے میدان بدر وچ آئے اور لشکر کفار وچوں آپ دا والد لڑن واسطے آیا اور اتفاق دی گل ایک کڑی یوں آئی کہ باپ بیٹا دوویں آمنے سامنے آ گئے. عالی وقار حضرات گویا قدرت خداوندی نے حضرت ابو عبیدہ ابن جراح نو آزمان دا پروگرام بنا لیا. باپ نو سامنے کر دیتا. حضرت ابو عبیدہ ابن جراح رضی اللہ تعالی عنہ دو دماغ نے مشورہ دیتا ابو عبیدہ عامر ابن عبداللہ تنوار نہ چلاویں کیونکہ سامنے تیرا باپ عبداللہ ہے تیرا سگا والد ہے ایدہ خون تیریاں رگاں وچ گردش پیا کردہ ہے.
جناب حضرت ابو عبیدہ ابن جراح نے اگنور کر دیتا تے پاسے ہو گئے. دوسرے کفار و مشرکین مکہ دے نال لڑائی شروع کر دیتی. حضرات گرامی اتفاق دی گل قدرت بھی آمادہ ہے. اج محبوب دے محبوب نوکر دا امتحان لے کے رہنے. پھر والد عبداللہ بن جراح سامنے آ گیا. پھر دماغ نے مشورہ دیتا ابو عبیدہ تلوار نہ چلاویں یہ تیرا سگا باپ ہے. آپ نے پھر نظر انداز کر دیتا. اتفاق دی گل قدرت نے پھر امتحان لین دی ٹھان لے. تیسری مرتبہ باپ پھر سامنے آ گیا. اس مرتبہ دل نے مشورہ دیتا نصیحت کی تھی اے ابو عبیدہ کی ہویا جے سگا باپ ہے تے خدا و مصطفیٰ دا گستاخ ہے. جناب ابو عبیدہ ابن جراح نے سوچیا کیوں نہ میں باپ نو قتل کر کے زمانے بھر دے عاشقان مصطفیٰ واسطے مثال بن جاوا. ابو عبیدہ ابن جراح نے دل تے محبت دی گل مان لئی. اکھاں بند کر کے دوواں ہتھاں وچ شمشیر پکڑی. زور کے گردن دا نشانہ لے کے لہرا دیتی. گردن تے تلوار وجی سر تن تو جدا ہو گیا. حضرات گرامی جناب ابو عبیدہ نے اپنے سگے والد نو قتل کر دیتا. اللہ کریم دی رضا واسطے رسول اللہ دے پیار دی بنیاد تے جہاد فی سبیل اللہ کر دیا. اپنے سگے باپ دا قتل کر دیتا. جنگ ختم ہو گئی. نبیاں دے شہنشاہ تشریف فرما نے حضور اپنے صحابہ دیاں عزتاں بیان پہ کر دینے. میدان بدر دے فلانے شہید نو آ ثواب ملے آجے. میدان بدر دے فلانے غازی دی اے شان جے بیان کر دیاں میرے مصطفیٰ نے فرمایا ابو عبیدہ کتھے وے آقا میں حاضر ہاں. فرمایا لوگو ان ساریاں دیاں شانہ میں بیان کی دیاں نے. ابو عبیدہ دی شان اللہ رحمان نے قرآن وچ بیان کر چھڑے. اللہ رحمان نے اپنے کلام قرآن وچ بیان کر دیتی ہے. چنانچہ رب کریم جل شانہ نے فرمایا اے جبریل مولا حکم ہوئے. فرمایا میرے یار دے محبوب غلام ابو عبیدہ ابن جراح نے اپنے سگے باپ دا قتل کر دیتا ہے. سانو ایدی ادا ایڈی پسند آئی ہے. اساں اپنے محبوب دے محبوب غلام ابو عبیدہ دی اس ادا نو اس قصے نو قصہ پارینہ نہیں بنن دینا, داستان دیرینہ نہیں بنن دینا. مولا پھر کی کرنا ہے؟ فرمایا اسی محبوب دے محبوب صحابی دے اس عشق تے درد والے قصے نو قرآن دا حصہ بنانا. چنانچہ اللہ دا قرآن جبریل امین لے کے آ گیا. 28واں پارہ سورۃ المجادلہ آیت نمبر 22. اس سورہ شریفہ دی آخری آیت کریمہ اللہ نے ارشاد فرمایا لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو كانوا آباءهم او ابناءهم او اخوانهم او عشيرتهم اولئك كتب في قلوبهم الايمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحتها الانهار خالدين فيها رضي الله عنهم ورضوا عنه اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. رب قدیر نے ارشاد فرمایا اے پیارے حبیب حبیب لبیب دکھیاں دے طبیب انہاں لوگاں نو بول کے لب کھول کے دس دے وہ لا تجد قوما اے پرکھن والیا اے جانچن والیا تو لبن نکلیں گا کہ تینوں اس قوم دے لوگ نہیں دسن گے نہیں ملن گے. کیڑی قوم یؤمنون باللہ والیوم الآخر اور جس قوم دے لوگ اللہ تے یقین
دین رکھ دینے یوم قیامت تے یقین رکھ دینے یبعدون من حاد اللہ تو انہاں نو نہیں پاویں گا کہ او انہاں لوکاں نال پیار رکھن وہ جنہاں نے اللہ نال دشمنیاں لئیاں ورسولہ تے او دے رسول نال دشمنیاں لئیاں ولو کان آباءہم پاویں او دشمنان خدا تے دشمنان مصطفیٰ انہاں دے سگے باپ دادے کیوں نہ ہون او ابناءہم او انہاں دے سگے تیاں پتری کیوں نہ ہون او اخوانہم او انہاں دے سگے بہناں بھائی کیوں نہ ہون او عشیرتہم انہاں دے فیملی ممبرز تے انہاں دے خاندان دے افراد انہاں دے کنبے تے قبیلے دا حصہ کیوں نہ ہون لوگ اپنیاں رشتہ داریاں نہیں ویکھ دے او اللہ دے رسول دیاں تابعداریاں ویکھ دے نے انہاں دی دشمنی بھی خدا رسول واسطے انہاں دا پیار بھی خدا مصطفیٰ واسطے حضرات جملے بول کے گویا خدا بندے عظیم نے دس دیتا لوگ او لوگ جڑے رشتہ داریاں نہیں ویکھ دے خدا تے مصطفیٰ دیاں تابعداریاں ویکھ دے نے اگر کسی نے ایسا بندہ ویکھنا ہے اور جڑا خدا تے مصطفیٰ دے پیار دی بنیاد تے ہر چیز ٹھکرا سکدا ہے مصطفیٰ دے یار ابو عبیدہ ابن جراح نو ویکھ لوے سب دی آواز آوے سبحان اللہ بلکہ حضرات گرامی اگلے جملے سننا ذرا اللہ فرماندے کاتب فی قلوبہم الایمان لوگو اے او لوگ نے جنہاں دے سینیاں وچ دلاں وچ اللہ نے ایمان نقش کر چھڑیا ہے قرآن دی اس آیت دے اس جملے نو بنیاد بنا کے ہاشمی انج کہے تے غلط نہیں ہوئے گا او گویا اللہ نے قرآن وچ دس دیتا لوگو جنہیں او بندہ دنیا وچ ویکھنا ہوئے کہ جڑے سینے تے اساں ایمان دے ٹھپے لا دیتے نے ابو عبیدہ ابن جراح دا دیدار کر لوے وَأَيَّدَهُمْ بِرُوحٍ مِّنْهُ لوگو اے او لوگ نے جنہ دی اللہ نے اپنی طرف دی روح تو امداد کی ہے حضرات گویا اللہ دا قرآن اعلان کردہ لوگو جنہیں دنیا دی زندگی انداری ایسا بندہ ویکھنا ہوئے اللہ نے جدی فرشتیاں دے سردار جبریل دے ذریعے نل امداد کی ہے ابو عبیدہ ابن جراح دی زیارت کر لوے حضرات گرامی وَيُدْخِلُهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارِ اللہ فرماندا اے او لوگ نے جڑے جنتاں وچ داخل کیتے جان گے او جنتاں جنہاں دے ہیٹھاں ماء معین دیاں شراب طہور دیاں صاف دودھ دیاں شفاف شہد دیاں نہ رکن والیاں نہ مکن والیاں نہ سکن والیاں نیراں پیاں وگدیاں نے سب دی آواز آوے خالدین فیہا فرمایا اے لوگوں نہ جنتاں وچ ہمیشہ ہمیشہ رہن گے حضرات مطلب کی اللہ نے نمونہ بنا کے حضرت ابو عبیدہ ابن جراح نو لوکاں نو دس دیتا لوگوں جنہاں نے دنیا دی زندگی اندر ہی ایسا شخص ویکھنا ہوئے اور جنوں اللہ نے جنت وچ داخل کرنا ہے دودھ دیاں نہراں شہد دیاں نہراں شراب طہور دے دریا ماء معین دے سمندر اور جنہیں جام چھلک دے ہوئے پینے نے تے جنہیں جنت دیاں موجاں ماننیاں نے جنت چو جنہوں کدی بار نہیں کڈیا جانا جنہیں ایسا شخص ایتھے ہی ویکھنا ہے ابو عبیدہ ابن جراح نو ویکھ تائیں تے میں لکھیا ہے رج نعمتاں کھاون گے انعام می پاون گے رج نعمتاں کھاون گے انعام می یار چوپ نہیں کر کے بہنا مہربانی یار جی تقریر میری سنن واسطے آندے ہو تہاڈی مہربانی تہاڈی نیکی مینوں یاد رہے گی لیکن چپ کر کے نہیں بہنا حضرات چپ کر کے بہنا بھی عبادت ہے پر جدوں حضور دی نعت دی دعوت دتی جائے اللہ دی قسمیں پھر چپ رہنا گناہ بن جاندا ہے تے محمد دی نعت وچ بولنا عبادت بن جاندا ہے رج نعمتاں کھاون گے انعام می پا
ایک بار پھر رجنے متاں کھامن گے انعام میں رجنے متاں کھامن گے انعام میں پامن گے رجنے متاں کھامن گے انعام میں پامن گے سرکار دے نوکر جد جنت وچ جا کے سرکار دے نوکر جد جنت وچ جاون گے سرکار دے نوکر جد جنت حضرات گرامی اللہ دے قرآن نے نقشہ کیجئے اولئک حزب اللہ لوگو اے اللہ دا لشکر نے اے جملہ بول کے خدا دے قرآن نے دس دیتا لوگو دنیا وچ جنہیں لشکر خدا دا سپاہی ویکھنا ہوئے ابو عبیدہ ابن جراح نو ویکھ لوے رضی اللہ عنہم وردو عنہ اے لشکر خدا دے سپاہی اے او لوگ نے او جنت رب راضی اے او لوگ نے جڑے رب نال راضی گویا خدا نے دس دیتا ابو عبیدہ لشکر خدا دا او سپاہی ہے جڑا رب نال راضی ہے رب او دے نال راضی ہے ان حزب اللہ ہم المفلحون لوگو خبردار اللہ دا لشکری کامیاب لشکر ہے گویا خدا دے قرآن نے نمونہ بنا کے ابو عبیدہ نو پیش کر دیتا فرمایا لوگو جنہیں دنیا تے آخرت دا کامیاب شخص ایتھے ہی ویکھنا ہوئے جراح دا پتر ابو عبیدہ ویکھ لوے حضرت ابو عبیدہ ابن جراح رضی اللہ عنہ دے والد دا نام گو عبداللہ ہے لیکن آپ نو ابن جراح کیا جاندہ ہے جراح آپ دے دادے دا نام تے دادا بھی باپ دی حیثیت رکھ دے یاد رکھیو دادا بھی باپ دی حیثیت رکھ دے لہذا دادکیاں دی قدر بھی کریا کرو اے نانکے داد کے بڑھے ہو جان تے تکے نہ ماریا کرو تے بار بار انج نہ کریا کرو نانا جی تسی بڑھے ہو گئے ہن زمانہ بدل گیا ہے نا ادب کریں کیونکہ سرکار عالم صلی اللہ علیہ وسلم نے ممبر تے چڑھ کے انا ابن عبداللہ ابن عبدالمطلب فرمایا سی لوگوں میں نو پہچانو میں عبداللہ دا لالا عبدالمطلب دا شاہزادہ ماں اپنے نانکیاں دادکیاں دی عزت کریا کرو لیکن حضرات آپ نو ابن جراح کیا جاندہ ہے دادے دے نسبت دے نالی آپ دی شہرت ہے آپ دی کنیت ابو عبیدہ ہون جڑی میں گال کرن لگا دلچسپ گال میری پوری تقریر دا لب لباب خلاصہ تے مقصد آگل آپ دا لقب امین الامہ اگلے جمعے تک ادھار کرنا جتے کوئی ایسی گال نہیں اے توبے چوں واحد میں خطیبہ جڑا ادھار بھی چلا دیندہ ہے ناراض تے نہیں ہو گئے اے تو ساں خطیبہ نو سن دے رہن دیو بیزتی نہیں کر دے کہندے نے بولو نہیں تے اٹھ کے چلے جاؤ کہندے نے کہ نہیں میں تو انو کدی کسے نو کہا بھی جنہوں نیندر آن دی یہ منہ تو آوے یا جڑا بندہ نہیں بولدا اٹھ کے پچھلی سیٹ تے چلے جاوے کیوں کیونکہ میرا ایمان ہے تو اڈے لب بولن نہ بولن تو اڈا دل ضرور بولے گا حضرات مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے دے صحابی نے یہ جڑا لقب پایا ہے کسی مفسر کولوں نہیں محدث کولوں نہیں مولوی کولوں نہیں عالم کولوں نہیں وزیر تے بادشاہ کولوں نہیں اللہ دی قسمیں سرکار دے اس نوکر نو امین الامہ والا لقب سرکارہ نے خود عطا کیتا ہے ایک کسیاں کے بن کے بہنے ہیں آپ ہی گھیر میر کے اپنے نام نال مفتی لکھنے ہیں علامہ لکھنے ہیں ڈاکٹر لکھنے ہیں انجینئر لکھنے ہیں اللہ جانے اپنے زعم وچ اسی کی بن کے بہنے ہیں محمد دے نوکروں نے جنہ دیاں شانہ سرکار کائنات نے خود بیان کی دیاں نے سب دی آواز آوے سبحان اللہ
حضرات گرامی صحیح بخاری شریف کتاب المغازی باب قصتی اہلی نجران وچوں حدیث مبارکہ پڑھ کے سناون لگا کلیجیاں چ ٹھنڈ پاون لگا ان انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم لکل امت امین و امین هذه الامت ابو عبیدہ بن الجراح او کما قال علیہ السلام یا غوث اعظم عالی وقار حضرات میرے مصطفیٰ کریم علیہ السلام تشریف فرماؤ صحابہ دا مجمع مصطفیٰ کریم دے لبہائے مقدس کھلے فضامہ وچ نغمگی تے ترنم نے ڈیرے ڈالے خوشبومہ ماحول دی زینت بن گئیاں ماحول دی رونق بن گئیاں مصطفیٰ کریم گویا ہوئے فرمایا لوگوں لکل امت امین ہر امت دا کوئی نہ کوئی امین ہوندا ہے وَأَمِينُ هَذِهِ الْأُمَّةِ ابو عبیدہ بن الجراح ایس امت یعنی امت مصطفیٰ دا امین جراح دا بیٹا ابو عبیدہ حضرات گرامی اے لقب میرے مصطفیٰ نے خود جناب ابو عبیدہ ابن جراح نو عطا کیتا ہے بلکہ توجہ تے پیار نال سنی جڑی میں گل کرن لگا ساری تقریر تے وزنی ثابت ہوئے گی المستدرک علی الصحیحین للحاکم وچ روایت موجود ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جدے بارے وچ مصطفیٰ نے فرمایا لوگو عمر دی زبان تے جدوں بولدا ہے حق بولدا ہے فرمایا عمر جتھوں دی لنگ جاوے شیطان اور رستہ چھوڑ دیں گے فرمایا میرے تو بعد اگر نبوت دا دروازہ کھلا رہندا عمر ابن خطاب اللہ دا نبی ہوندا حضرت عمر ابن خطاب فرماندے نے لوگو میرے دل وچ کدی بھی خواہش عمارت نہ جاگے خواہش حکومت نہ جاگے مینوں کدے بھی چاہ نہیں کہ میں حکمران بنا کہ میں کسے جماعت دا امیر بنا کہندے نے لیکن ایک دن دی ایک گھڑی ایسی آئی جدوں شدت نل میرا چاہی میرے دل نے مینوں آکھیا کاش میں اس علاقے دا امیر بن کے جاواں پوچھیا گیا کدوں کہندے نے نجران دے لوگ سرکار عالم دی بارگاہ وچ آئے آ کے شکوہ کیتا اپنے عامل دا اپنے حکمران دا اپنے وقت دے گورنر دا آ کے شکوہ کیتا تے عرض کیتا حضور ساڈے نال کوئی ایسا بندہ بھیج دے وہ جڑا امین ہووے مصطفیٰ کریم مسکرائے فرمایا تواڈے شکوے بجا حاکم اونوں ہی ہونا چاہیے اور جدے تو رعایا مطمئن ہوئے تینوں پتہ نہیں میں کی کہی جانا لٹ کے کھان والے صدیاں تو میرے ملک دے غریب عوام دے شارگاں وچ اپنے ظلم دے پنجے گڈ کے ہر چیز لٹی جاندے نے غریباں دا خون چوسی جاندے نے حاکم او ہوندا ہے جنوں عوام پسند کردی ہے لٹیرے او ووٹاں خرید کے ساڈے اوتے آ جاندے ہو لٹیرے او غریباں دیاں غربتاں دا مذاق اڑا کے انہاں دیاں فقیریاں تے غربتاں تے انہاں دیاں بہناں دے سہاگاں نو سہاگاں دی بنیاد تے اوے انہاں دیاں مجبوریاں دا فائدہ اٹھا کے انہاں دا خون چوس دے ہو تے بادشاہت کر دے ہو کن پکڑا کے ہنٹر اپنے ہاتھ وچ رکھ دے ہو پر مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں اس گورنر نو معزول کرنا وا اے اہل نجران تسی تھوڑا صبر کرو میں تانوں ایک ایسا امین بندہ دیواں گا جڑا ایسا امین ہوے گا جس طرح امین نو امین ہونا چاہیے جس طرح کسی حکمران نو ہونا چاہیے ایسا امانتدار شخص دیواں گا عمر ابن خطاب کہندے نے میرے سینے وچوں آواز آئی اے ابن خطاب اج دعا منگ لے سرکار دے ہونٹاں تے تیرا نام آ جاوے عمر ابن خطاب کہندے نے میرا بڑا چاہ سی میری بڑی خواہش ہے کاش حضور دی زبان تے میرا نام آوے سرکار فرماون میں عمر ابن خطاب نو اس امین بندے دی شکل وچ تواڈے نال عامل
بنا کے توڑنا وا۔ عمر ابن خطاب کہندے نے پر میریاں سماعتاں وچ لفظ گونجے، مصطفیٰ کریم نے مجمع ول نظر دوڑائی، فرمایا میرا یار ابو عبیدہ ابن جراح کتھے وے؟ عمر فاروق کہندے نے میں اکھاں کھولیاں ابو عبیدہ ابن جراح نو ویکھیا، اٹھ کے حضور دے کول آ گئے۔ مصطفیٰ کریم نے ہاتھ پکڑیا، ہاتھ وچ ہاتھ لے کے فرمایا اے نجران دیو لوگو، اے تواڈے ول میں امین عامل بنا کے بھیجاں گا، یہ دی قدر کریو کیونکہ امین ھذہ الامہ، یہ کوئی معمولی امین نہیں، میری پوری امت دا امین جے۔ حضرات اس روایت تو کوئی بندہ اے نہ اندازہ لاوے کہ حضرت عمر فاروق دیاں شانہ نالوں حضرت ابو عبیدہ دیاں شانہ اچھیاں نے نا، یہ تے سے دور ہے منزل نہ کوئی قریب کی بات ہے، نہ کہیں سے دور ہے منزل نہ کوئی قریب کی بات ہے، جسے چاہے جیسے نواز دے، یہ در حبیب کی بات ہے، جسے چاہے جیسے نواز دے، یہ در حبیب کی بات ہے، جسے چاہا در پہ بلا لیا، جسے چاہا اپنا بنا لیا، جسے چاہا دے پہ بلا لیا، جسے چاہا اپنا بنا لیا، یہ بڑے کرم کے ہیں فیصلے، یہ بڑے نصیب کی بات ہے۔ میں تواڈی ایک باری آواز سننا چاہنا ہوں، یہ بڑے کرم کے ہیں فیصلے، یہ بڑے نصیب ہے، یہ بڑے کرم کے ہیں فیصلے، یہ بڑے نصیب۔ حضرات گرامی سرکار عالم نے اے جڑا لقب امین الامہ حضرت ابو عبیدہ نو عطا فرمایا، پھر اس لقب دیاں لجاں سرکار دے صحابہ نے بھی رکھیاں، اس لقب دیاں اہمیتاں صحابہ بھی جان دے سن، انہاں رتبیاں دیاں قدراں تے انہاں دیاں شرماں حضرت جناب ابو بکر و عمر ورگے صحابہ نے رکھیاں۔ میں گل کولونی پیا کردا سیرت تے حدیث دیاں کتاباں وچ موجود ہے، جدوں سرکار عالم دا وصال ہو گیا، حضرات صحابہ کرام ہوش و حواس تو بیگانے ہو گئے، جدوں ہوش نے کم کرنا شروع کیتا، ابو بکر صدیق جناب ابو عبیدہ دے سامنے کھلو کے کہندے نے اے ابو عبیدہ اپنا ہاتھ تے اگے کڈ نظر آ۔ ابو عبیدہ حیران ہو کے کہندے نے صداقت دیا تاجدارا میرا ہاتھ کی کرنا ہے؟ حضرت ابو بکر صدیق رو کے کہندے نے میں تیرے ہاتھ تے خلافت دی بیعت کرنی ہے،
میں تینوں مصطفیٰ دا خلیفہ منن واسطے تیار ہاں۔ حضرت ابو عبیدہ بن جراح کہندے نے وجہ کی ہے، حضرت ابو بکر صدیق رو کے کہندے نے کیونکہ سمعت النبی، میں نبیوں دے سلطان کولوں سنیا، ہو یقول، مصطفیٰ کریم نے فرمایا لوگو لکل امت امین و امین حاضی الامت ابو عبیدہ بن الجراح، لوگو ہر امت دا کوئی نہ کوئی امین ہوندا ہے، میری امت دا امین ابو عبیدہ ابن جراح جے۔ تے اگوں حضرت جناب ابو عبیدہ دا بھی جواب سنی، جلدی نال اپنا ہاتھ حضرت ابو بکر دے ہاتھ چ دے کے کہندے نے اے پیارے صدیق اکبر تسی میری بیعت نہیں بلکہ میں تہاڈی بیعت کراں گا، میں تہاڈی بیعت کراں گا، کیونکہ میں اس بندے دے اگے کھلو کے نماز نہیں پڑھا سکدا جنوں محمد عربی نے اپنی موجودگی اندر اپنی امت دا امام بنا دیتا ہوگا۔ حضرات تائیں تے کہنا ما یہ بڑے کرم کے ہیں فیصلے، بولو یہ بڑے کرم کے ہیں فیصلے، یہ بڑے نصیب، بلکہ حضرت عمر ابن خطاب نے بھی لجاں رکھیاں اس لقب دیاں انہاں رتبیاں دیاں۔ حضرت عمر ابن خطاب دی شہادت دا ویلا جدوں قریب آ گیا، ابو عبیدہ ابن جراح پہلے ہی انتقال فرما چکے سن، حضرت عمر ابن خطاب بستر الحالت تے پے ہوئے نے، شہادت دا پیالہ پین دے قریب قریب نے۔ حضرات گرامی لوکاں نے آکھیا پیارے عمر ابن خطاب اے امیر المومنین اپنا کوئی جانشین مقرر کر جاؤ۔ عمر ابن خطاب صلاۃ والسلام علیک یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا رحمت للعالمین۔ حضرات میں دوبارہ وہ گل پڑھاں گا، حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ اصحاب مصطفیٰ نے معروض کیتا حضور تسی تے چلے ہو کوئی جانشین مقرر کر جاؤ، آپ نے رو کے فرمایا اگر ابو عبیدہ ابن جراح اج زندہ ہوندے تے میں انہاں نوں خلیفہ نامزد کر کے اپنا جانشین تے نائب بنا جاندا تے کل قیامت دے دن خدا میں نو پوچھدا اے عمر ابن خطاب عمر ابو عبیدہ ابن جراح نو اپنا خلیفہ کیوں بنا کے آیا سے، نائب کیوں بنا کے آیا سے، تے میں سر سجدے وچ سٹ کے عرض کردہ مولا میں اس واسطے ابو عبیدہ ابن جراح نو اپنا جانشین بنا کے تیرے حبیب دی خلافت دے کے آیا سی، کیونکہ میں تیرے حبیب دی زبان وچوں سنیا سی لکل امت امین و امین هذه الامت ابو عبیدہ بن الجراح، ہر امت دا کوئی نہ کوئی امین ہوندا ہے، اس امت مرحومہ دا امین ابو عبیدہ ابن جراح وے۔ یہ بڑے کرم کے ہیں فیصلے، یہ بڑے نصیب۔ حضرت ابو عبیدہ ابن جراح رضی اللہ تعالی عنہ آپ السابقون الاولون وچوں نے، یعنی اوائل اسلام وچی سرکار دا کلمہ پڑھ کے ہلکا بگوش اسلام ہو گئے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی غلامی قبول فرمایا، اور حسن اتفاق جس دن حضرت ابو عبیدہ نے کلمہ پڑھیا اسی دن صحابی رسول حضرت عثمان بن مظعون نے بھی دامن اسلام وچ پناہ لئی، اور ابو عبیدہ انہاں خوش نصیب لوگاں وچوں نے کہ جنہاں نے حضرت ابو بکر صدیق دی تبلیغ تے سرکار عالم دا کلمہ پڑھیا۔ حضرات پھر ہجرت دا موقع آیا، سرکار عالم صلی اللہ علیہ وسلم دے حکم تے کچھ صحابہ نے ہجرت حبشہ کی تھی، پھر حبشہ تو بعد ہجرت مدینہ دا ویلا آیا۔ حضرات کچھ لوگ او نے جنہاں نو زویل ہجرتین کیا جاندا ہے، یعنی ہجرت حبشہ دا ثواب بھی جنہاں نو ملیا، ہجرت مدینہ طیبہ دا بھی جنہاں نو شرف ملیا بحمداللہ۔ حضرت جناب سیدنا ابو عبیدہ ابن جراح انہاں لوکاں وچ نے جنہاں نو ہجرت حبشہ دا شرف بھی ملیا ہے، ہجرت مدینہ شریف دا شرف بھی ملیا ہے۔
حضرات گرامی اللہ تعالیٰ نے اپنے محبوب صلی اللہ علیہ وسلم نو آرڈر دیتا وَقُرْ رَبِّ ادخلنی مدخل صدق واخرجنی مخرج صدق واجعل لی من لدنک سلطانا نصیرا۔ اللہ دی عزت دی قسم کھا کے کہنا میری کوئی پارٹی نہیں، میں تے اج تک ووٹ بھی کاسٹ نہیں کیتا، تے کوئی بندہ اے نہ کہے کہ قوم دی امانت ہے نا، جدوں نیلے دہلے تساں سارے لیا کے کھڑے کرنے نے تے کنوں اساں ووٹ پانا ہے۔ ایک گل یاد رکھنا، بے شک کسی نو غصہ لگدا ہے تے لگ جائے، حضرات ایدے وچ قصور ساڈا اپنا ہے۔ ویکھو اے پھر الیکشن ہونے نے نا، 5 بندے سامنے ہوندے نے، تواڈے 5 بندے، حضرات 5 چوں سارے خوب تو خوب تر چھٹے پھوکے۔ ناراض نہ ہونا، میں بھی اس سوسائٹی دا حصہ ہاں، اگر ناراض ہو جاؤ گے کہ حق گل تے بے شک ناراض ہو جاؤ۔ حضرات اساں انتخاب کدا کرنے، کنوں کونسلر دی سیٹ تے، کنوں ایم پی اے دی سیٹ تے، کنوں ایم این اے دی سیٹ تے، کنوں وزیر دی سیٹ تے، کنوں وزیر اعظم دی سیٹ تے۔ حضرات اساں کدا انتخاب کرنا ہے؟ جڑا علاقے دا چھٹیا پھوکیا بدماش ہوئے گا۔ اگر میں گل غلط کراں اٹھ کے اعتراض کر سکنا ہے، میں خطابت دی دنیا نو خیر بات کہہ جاواں گا۔ حضرات میں چیلنج کر کے کہنا وا، تواڈے چوں اکثریت لوگ بدماشاں نو ووٹ پان دی خواہش رکھ دی ہے۔ کیوں؟ حضرات سانو خطرہ ہوندا ہے ساڈے پتر نے شراباں پینیاں نے، ساڈے پتراں نے غلط کام کرنے نے، بھتیجیاں نے جیلاں وچ جانا ہے، سانو کینڈیڈیٹ اونوں انتخاب کرنا ہے، اسی اونوں منتخب کرنا ہے جڑا ساڈیاں لجاں پال سکے، ساڈے بھڑیاں منڈیاں دے عیب کڈ سکے۔ حضرات 5 بندے کھلارو، 4 بدماش کھلارو، سوچی میری گل، 4 بدماش کھلار دے، ایک پروفیسر کھلار دے جنہیں ساری عمر نیکی پھیلائی، جنہیں ساری عمر منڈیاں نو کیا نماز پڑھیا کرو، جنہیں ساری عمر کیا نہا کے آیا کرو، جنہیں ساری عمر کیا اپنے کپڑیاں نو مٹی نہ لگن دیو، جنہیں ساری عمر کیا باپ دا ادب کری، جنہیں ساری عمر کیا ماں دے پیر دھو کے پیوی، جنہیں ساری عمر کیا محلے داراں دے حقوق دیوی، جنہیں ساری عمر کیا رشتہ داراں دے حقوق دیوی، جنہیں ساری عمر کیا 5 وقت دی نماز پڑھی، جنہیں ساری عمر کیا نیکی نو فروغ دینی۔ او دی صندوقڑی چوں دی بیوی دا ووٹ بھی نہیں ہو نکلنا، او دی صندوقڑی چوں دے سگے تیاں پتران دے ووٹ بھی نہیں ہو نکلنے، او دی صندوقڑی چوں دے کلوں ساری عمر علم دی روشنی لین والے شاگرداں دے ووٹ بھی نہیں ہو نکلنے۔ تو ووٹ پانا ہے بدماش نو، تو ووٹ پانا ہے لچے نو، تو ووٹ پانا ہے لٹیرے نو۔ پھر امید نہ رکھی کہ بجلی آوے گی، پھر امید نہ رکھی کہ بیوہ لوکاں دے بیوہ عورتاں دے چلے جلن گے، پھر امید نہ رکھی غریب لوکاں دیاں تیاں دیاں شادیاں تے ایم پی اے تے ایم این اے جہیز بنا کے لے کے آوے گا۔ نانے تے اپنے ٹھڈ دے لٹے ہوئے نے دعا کرنے اللہ کوئی مصطفیٰ دا ملنگ ایسا عطا کرے، عمر ابن خطاب دا پیروکار کوئی ایسا عطا کرے جڑا انہاں ظالماں نو نتھ پاوے، غریباں دے گھراں دے چلے جلاوے۔ الغرض حضرات گل دور نکل گئی۔ حضرت ابو عبیدہ ابن جراح رضی اللہ تعالی عنہ اے شان اے عزت ملیاں۔ جناب ابو عبیدہ ابن جراح جدوں ہجرت کر کے مدینہ شریف آئے، عقد مواخات مصطفیٰ کریم نے کرایا، مہاجرین تے انصار صحابہ نو پرا بنایا۔ حضرت ابو عبیدہ ابن جراح نو سرور عالم نے اپنے انصاری صحابی حضرت ابو طلحہ زید بن سہیل انصاری دا ویر بنا دیتا۔ وقت لنگدا رہیا، جنگ بدر دا موقع آیا، تساں سماعت کر چکے ہو، سگے باپ دا سر قلم کر کے دنیا والیاں نو دس دیتا، محمد کی محبت دین حق کی شیط اوے ہے، محمد کی محبت دین حق کی شیط اوے ہے، اسی میں ہو اگر خامی تو ایمان مکمل ہے،
جنگ بدر وچ نمایاں کارنامے انجام دیتے. پھر جنگ احد دا موقع آیا, جناب نبی کریم علیہ السلام دی عزت و ناموس دا پہرا دیندیاں بڑے دکھ اٹھائے. حضرت ابو عبیدہ ابن جراح نے نمایاں کارنامے انجام دیتے. طبقات ابن سعد وچ ایک بڑی مزیدار گل لکھی ہوئی ہے, سنان لگا وا. ویسے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ دے والد گرامی سنان بن انس دی ایک گل میں کچھ جمعے پہلے سنا چکیاں. اج دوجی گل حضرت ابو عبیدہ ابن جراح دے متعلق بھی سماعت کر جانا. نبیاں دے سلطان نو جدوں کافراں دے بدقماش منڈیاں نے تکا دیتا, سرکار ایک کھائی وچ جا ڈگے. لوہے دی ٹوپی آہنی خود چنگی ٹوپی دے ہلکیاں دیاں کڑیاں حضور دے رخساراں وچ چب گئیاں. سرکار دے صحابہ اکٹھے ہو گئے, ہاتھ نال کھچن دی کوشش کردے نے. سرور عالم صلی اللہ علیہ وسلم دے چہرے تے کرب تے تکلیف دے آثار پڑھتے نے تے چھوڑ دیندے نے. حضرت ابو عبیدہ ابن جراح اگے ودے, حضور دا سر انور چولی وچ رکھیا, اپنا منہ قریب کیتا, دنداں دے نال ہلکے دیاں کڑیاں پھڑیاں زور لا کے جو کھچیاں. ادھروں ہلکے دیاں آہنی کڑیاں باہر آئیاں. ادھروں حضرت ابو عبیدہ ابن جراح دے دو دند ٹوٹ گئے. حضرت ابو عبیدہ نے جدو خون نل پڑیا منہ حضرات کلی کیتی, تھلے جو تھکیا تے صحابہ ویکھ کے پریشان ہو گئے. دو دند تھک دے نال تھلے جا ڈگے. ایک بندہ افسوس نال کہندا ہے, ابو عبیدہ تیرے دو دند شہید ہو گئے نے. ابو عبیدہ مسکرا کے کہندے نے, اے تے دندان نے, ہجے تے مصطفیٰ تو جان بھی صدقے کرنی ہے. یہ تے دندان نے جے محمد دے صدقے ملی ہوئی جان نو حضور دے صدقے کر دئیے, حضور تم وار دئیے, پھر بھی حضور دے عشق دا حق ادا نہیں ہونا. جناب ابو عبیدہ ابن جراح رضی اللہ تعالیٰ عنہ دے دو دند ٹوٹ گئے. حضرات گرامی ابن سعد علیہ الرحمہ لکھ دینے جدو بندے دے دند ٹوٹ جاون, بالخصوص اے سامنے والے دند ٹوٹ جاون تے بندہ ہسدا اے تے او دے حسن نو لم لگ جاندی ہے, او دے جمال نو او دی خوبصورتی نو داغ لگ جاندا ہے. جدوں ہسدا اے خالی بوٹ دنداں تو خالی جگہ چنگی نہیں لگدی. کہندے نے پر ابو عبیدہ ابن جراح دے دو دند شہید ہو گئے. آپ جدوں ہسدے سن پہلے نالوں بھی سونے لگدے سن. وقت لنگدا رہیا حضرات گرامی. پھر سن 8 ہجری رجب المرجب دا مہینہ, اے ہنویں رجب شریف دا مہینہ ہے, نبی کریم علیہ السلام نے اپنے 300 صحابہ دا لشکر بھیجیا ایک جنگ واسطے, کافراں نال لڑن واسطے. سرور عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا, ان 300 صحابہ دا میں ایک بندے نو امیر بنانا چاہنا. ہر صحابی دی خواہش حضور اے عمارت مینوں دین. سرکار عالم نے ارشاد فرمایا, ابو عبیدہ ابن جراح کتھے وے؟ آقا نوکر حاضر ہے. فرمایا 300 لشکری تیرے حوالے تے تسی سارے اللہ دے حوالے. حضرات صحیح بخاری شریف کتاب المغازی بابو غزوۃ سیف البحر وچ اے روایت موجود ہے. ایمان تازہ ہو جائے گا یہ روایت سن کے. ابو عبیدہ ابن جراح رضی اللہ تعالیٰ عنہ نے 300 صحابہ دا لشکر نال لیا تے ٹر پئے. حضرات اس مقام تے پہنچے. ہن او جدید دور, ہر قسم دیاں چیزاں فوجیاں کول ہوندیاں نے, لیکن او دور 1400-1500 سال بیت گئے نے. حضرات ایڈیاں آسائشاں نہیں سن, اونٹاں تے گھوڑیاں تے سفر کردے سن. گرم علاقے, تپدی ریت, تھک کے چور ہو جانا. حضرات تو خوراک انہاں کولوں مک گئی, راشن ختم ہو گیا. ابو عبیدہ ابن جراح رضی اللہ تعالی عنہ نے ایک پلان بنایا, منصوبہ بنایا. حضرت ابو عبیدہ ابن جراح بطور سپہ سالار مشہور نے کہ آپ ایسا فیصلہ کر دے سن کہ جنگ دا پاسا ہی بدل دیں دے سن, اور آپ دا فیصلہ دشمنان اسلام نو حیران کر دیندہ سی. آپ نے فیصلہ کیتا, آج تو بعد جتنے دن نسل لڑاں گے, جہاد واسطے اللہ دے رستے وچ پیش رواں گے, سانو ایک ایک کھجور ملے گی.
رات کے دن دا وقفہ ایک کھجور تے گزارا کرنا پائے گا کیونکہ کھجوراں بھی تھوڑیاں سن ہن کلیجے تے ہاتھ رکھ کے سنیو جدوں کھانے دا وقت ہوندا ہے ایک ایک کھجور 24 گھنٹیاں تو بعد ایک ایک کھجور ساریاں نو ونڈ دتی جاندی ہے ساریاں نو ونڈ کے ابو عبیدہ ابن جراح ونڈن والے نو کہندے نے لیا ہن مینوں دے تے اکو ہی دینی تینوں نہیں پتا میں کی کہہ گیا لیا ہن مینوں دے تے اکو ہی دینی اپنے حکمراناں نو ویکھ لے انہاں نو ویکھ لے غریباں دے گھر چولہے ٹھنڈے گیس ختم بجلی بند کاروبار ٹھپ لوگ خودکشیاں کرن تے مجبور تے تیرے حکمران جنہاں نو تو ووٹ پا کے جنہاں دے چنڈے پھڑ کے اپنی پوری فیملی نو نال لے کے جنہاں دے چنڈے بلند کر کے تو نعرے مارے نے انہاں دا ایک ایک دن دا کھانا ایک ایک دعوت خرباں روپیاں دی ہوندی ہو اپنی دیہاڑی سوچ لے کی ہے تو محکوم پیو تیرے حاکم پر مصطفیٰ دے نوکران دی حکمرانی ویکھ فرمایا ایک ایک دتی ہو نا جی حضور ایک ہی ہن مینوں دے دے انج دے حکمران آ جان خدا دی قسمیں غربتاں جڑوں پٹیاں جان ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز ایک کھجور لے کے آپ نے بھی کھانی گٹک چوس دے رہنا وقت لنگدا رہا حضرات کچھ دن بیت گئے پھر ایک دن کھجوراں بھی ختم ہو گئیاں صحابہ پریشان امیر لشکر ابو عبیدہ ابن جراح بھی پریشان ہون کی بنے گا ہجے تے کافی دن سانو ایتھے سٹے کرنا پینے دشمنان اسلام نہ لڑائی کرنی ہے کی کران گے حضرات گرامی دعاواں منگ دے رہے مولا اپنے حبیب دیاں زلفاں دا صدقہ حلال رزق عطا فرما ادھروں دعاواں منگ دے نے اچانک ادھروں حضرات سمندر دے کنارے تے انہاں دا لشکر پڑاؤ ڈال کے بیٹھے ہوئے سنے لوگ اچانک سمندر دے اندر طوفانی موجاں بفر گئیاں ایک وڈی ساری لہر آئی صحابہ ڈر گئے دیکھیا لہر دا پانی جدوں بکھریا ساحل سمندر تے ایک وڈی ساری مچھلی پئی ہوئی ہے صحیح بخاری ابو عبیدہ ابن جراح نے فرمایا دوڑو بھئی اللہ نے سانو رزق حلال عطا کر دیتا جائے اپنیاں چھریاں اپنے چاقو اپنے خنجر اپنیاں تلواراں نیزے لے آؤ جو کسے دے کولوں بندا ہے جلدی نال ٹکڑے کٹ کے پکانا شروع کر دے ہو حضرات گرامی بہت وڈی مچھلی منا وزنی مچھلی انہاں نے ٹکڑے کٹ کے پکائے روسٹ کر کے حضرات آگ تے پون کے روٹی تے ہے کوئی نہیں سی گلا تے ختم ہو چکی سی مچھلی نال پیٹ دی اگ بجھائی حضرات پھر کھانے دا دوسرا ٹائم آیا پھر مچھلی دا گوشت کھادا دوسرا دن ہویا پھر مچھلی کھادی تیسرا دن چوتھا دن پنجواں چھواں ستواں اٹھواں نوواں دسواں 11واں 12واں 13واں 14واں 15واں 16واں 17واں 18 دن مک گئے مچھلی نہ مکے 18 دن مک گئے بخاری پہ پڑھنا وا مچھلی نہ مکی اتنی بڑی مچھلی 18ویں دن جدو کھانا کھا لیا اللہ دا شکر بھی کر لیا حضرات گرامی اللہ دی رحمت دا شکریہ ادا کر کے ہن انہوں نے پڑھاؤ چکیا واپسی دا ارادہ ہے مدینہ شریف واپس جانا ہے ابو عبیدہ ابن جراح امیر لشکر نے فرمایا اے میرے مصطفیٰ دیو غلامو اسی جدو مدینہ شریف وچ جانا ہے اسی جا کے دسنا وڈی مچھلی سی تے کئیاں نے حیران ہو کے پوچھنا ڈگ وڈی مچھلی سی تے اسی کنج اندازہ لا کے دساں گے بھی کتنی بڑی مچھلی سی حضور پھر کی کریے فرمایا انج کرو اس مچھلی دیاں 2 پسلیاں توڑ کے الگ کرو 2 پسلیاں یعنی کنڈے وڈے وڈے توڑ کے علیحدہ کر کے زمین وچ گڈ لے گئے انج محراب بنا لے گی میرے ول ویکھیو انج محراب بنا لے گئے حضرت ابو عبیدہ امیر لشکر نے فرمایا تھلیوں دی ایک اونٹ لنگاؤ جدو اونٹ لنگایا گیا کجاوے سمیت سارا ہی اونٹ لنگ گیا ایڈی وڈی مچھلی حضرت ابو عبیدہ ابن جراح نے فرمایا ہن اسی دسن والے تے بنا گے نا کہ اتنی بڑی مچھلی سانو اللہ نے عطا کیتی سی حضرات ہن لشکر ٹرن لگا ابو عبیدہ ابن جراح دے چہرے تے مسکراہٹ آ گئی فرمایا ذرا چاقو چھریاں پھر لے کے آئو حضور ہن کی کرنا ہے فرمایا جڑی مچھلی باقی بچ گئی ہے اے دے وچوں ایک بڑا سارا ٹکڑا کڈ کے اونوں محفوظ کر لو حضور کی کرنا ہے فرمایا میں
اللہ دے حبیب نو بطور تحفہ پیش کرنا ہے۔ مچھلی دا او بڑا سارا پارچہ محفوظ کر لیا گیا۔ کئیاں دنوں دے سفر تو بعد قافلہ مدینہ شریف پہنچیا، سرکار عالم دی بارگاہ چ حاضر ہوئے، خوشخبری سنائی، حضرات خبر دیتی فتح دی، نبی کریم نے متھا چومیا ابو عبیدہ دا، مبارکاں دیتیاں، فوج کولوں مبارکاں لیاں۔ حضور نے فرمایا ابو عبیدہ ہور کوئی نویں تازی اوتھے دی کو گل سنا۔ ابو عبیدہ نو یاد آیا مچھلی دا او پارچہ کڈ کے لے آندا، عرض کیتا حضور اب تورے تحفہ قبول کر لو۔ سرکار عالم نے سامنے رکھے، فرمایا انہوں پون کے لے آؤ، پون کے لے آن دی گئی۔ سرور عالم بخاری سرور عالم نے ٹکڑا کٹیا، منہ وچ پایا، کھادا، فرمایا بڑی مزیدار ہے۔ اے میرے صحابہ اے او خوراک جڑی اللہ نے بطور رزق تانوں دتی ہے۔ حضرات گرامی دیکھو 18 دن اوتھے کھاندے رہے، مچھلی ساحل سمندر تے پئی رہی، بخاری مچھلی ساحل سمندر تے پئی رہی، 18 دن کھاندے رہے۔ پھر کئی دن دا سفر مسافت طے کر کے مدینہ شریف آئے۔ حضرات گرامی ساڈی مچھلی سردیاں دے موسم وچ پئی رہے تے 2-3 دن تو بعد سمیل آن لگ پیندی ہے، باس مارن لگ پیندی ہے، خراب ہو جاندی ہے۔ 18 دن اوتھے بھی پئی رہی، خراب نہ ہوئی۔ کئی دن حضرات سفر وچ کر رہے خراب نہ ہوئی، حتیٰ کہ حضور دی خدمت وچ پیش کر دیتی گئی۔ حضور نے بھی کھا دے، خراب نہ ہوئی، ہوندی بھی کہ میں اللہ کریم نے بطور تحفہ مصطفیٰ دے غلامان عطا جو کیتی ہے۔ حضرات غزوہ خندق وچ بھی آپ نے شرکت کی تھی، بیعت رضوان دے موقع تے بھی آپ موجود سن، قصہ طائف وچ بھی آپ موجود سن، دیگر معاملات حالات واقعات وچ آپ پیش سن، حتیٰ کہ حضرات حجۃ الوداع دا موقع آیا۔ سرور عالم صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نو نال لے کے حج کرن واسطے مدینہ شریف تو مکہ شریف ول گئے۔ کلیجے تے ہاتھ رکھ کے سنیو کہ حضرت ابو عبیدہ ابن جراح حجۃ الوداع دے موقع تے دوران سفر ہم رکاب مصطفیٰ سن، یعنی حضور دی سواری دے ڈاچی دے نال سن۔ میں انج کما تے غلط نہیں ہوئے گا کہ او شرف جڑا شب معراج اسرافیل تے میکائیل فرشتیاں نو ملیا، اوہی شرف حجۃ الوداع دے سفر دے دوران حضرت ابو عبیدہ ابن جراح دے حصے آیا۔ بلکہ سرور عالم صلی اللہ علیہ وسلم دا جس وقت وصال ہو گیا، صحابہ نے ان حضور دی تدفین دے عمل دی خواہش کی تھی، پروگرام بنایا۔ حضور دی قبر کون کٹے گا؟ حضرات مدینہ شریف وچ ویسے تے ہور بھی بندے قبر کٹ دے سن، پر 2 بندے مشہور سن۔ ایک گورکنی دا پیشہ انہوں نے نہیں سی اپنایا، لیکن ایک تجربہ کار سن۔ ایک حضرت ابو عبیدہ ابن جراح اور دوسرے آپ دے دینی بھائی حضرت ابو طلحہ زید بن سہیل انصاری۔ یہ مشہور ہے سی کہ حضرت ابو عبیدہ سدھی قبر کڈن وچ مہارت رکھدے نے، اور حضرت ابو طلحہ لہد والی یعنی بغلی قبر کڈن وچ ایکسپرٹنس رکھدے نے۔ حضرات دونوں طرح قبر کڈنی جائز ہے۔ صحابہ نے مشورہ کیتا کہ سرکار دی قبر دی خدائی دی عزت کنوں ملے گی؟ فیصلہ یہ ہویا دونوں نو پیغام بھیج دینے ہیں، جیڑا پہلے آ جائے گا حضور دی قبر او کڈے گا۔ لہذا پیغام بھیجیا گیا دونوں نو۔ اتفاق دی گل اے رتبہ جنوں ملنا سی انہوں ہی ملنا سی جدے مقدر چ کاتب تقدیر نے لکھیا سی۔ حضرت ابو طلحہ زید بن سہیل انصاری پہلے پہنچ گئے، چنانچہ سرکار عالم صلی اللہ علیہ وسلم دی لہد والی یعنی بغل والی قبر کھودی گئی۔ حضرات گو کے سرکار عالم صلی اللہ علیہ وسلم بظاہر وصال کر گئے، اپنے صحابہ بچھڑ گئے، پر سرکار وصال کرن تو بعد بھی اپنے صحابہ دے سر تے رہے۔ میرا عنوان چونکہ ابو عبیدہ ابن جراح ہوئے، میں انج کما تے بے جانا ہوئے گا کہ بعد از وصال بھی حضور دی رحمت دی چھایا، حضور دے کرم دا سایہ ابو عبیدہ ابن جراح دے سر تے دراز رہا۔
میں گل کولوں نہیں پیا کردا علامہ واقدی علیہ الرحمہ دی کتاب فتوح الشام دے اندر ایک قصہ لکھیا ہویا ہے نبی کریم علیہ السلام دے غلام حضرت ابو عبیدہ ابن جراح رضی اللہ تعالی عنہ مقام شیزرہ تے موجود نے مقام شیزر تے موجود نے آپ دے نال حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ بھی بطور ماتحت بطور سپاہی موجود نے حضرات گرامی کثیر تعداد وچ آپ دا لشکر اسلام لشکر مسلمین آپ دے نالے پڑاؤ پایا ہویا ہے شام دا ویلا آپ دے حکم نال کچھ اصحاب لشکر دے سپاہی لکڑیاں اکٹھیاں کرنے واسطے قریبی جنگل وچ گئے دشمنہ نے حملہ کیتا لشکر اسلام دے انہاں سپاہیاں نو اغوا کر کے لے گئے حضرت ابو عبیدہ ابن جراح تک خبر پہنچی آپ نے فرمایا خالد بن ولید حضور حکم ہوئے فرمایا 9 بندے ہور اپنے نال لے لے 10 جانے رل کے جاؤ سرکار دے غلامانوں بازیاب کر کے لے آؤ حضرت خالد بن ولید نے 9 بندے نال لے تے تر پے حضرات جدوں انہاں نوں لبن واسطے تھوڑی دور گئے ادھروں دشمناں نے اسلام دے تقریباً 10,000 دے لشکر نے حملہ کر دیتا ادھر 10 بندے ادھر 10,000 خالد بن ولید نے آکھیا لوگو اے میرے 9 ساتھیو اسی 10 جانے ہاں بظاہر لگدا ہے 1,000 دے مقابلے وچ اسی پس کے رہ جانا ہے ساڈی انہاں نے بوٹی بوٹی کر دینی ہے لیکن اے میرے 9 ساتھیو اسی ڈر کے دوڑنا نہیں اسی بزدلی نہیں وکھانی نہ ہتھیار سٹنے نے اج یا مرنا ہے یا مار دینا ہے تے زمانے والیاں دس دینے غلامان محمد جان دینے سے نہیں گئے تھے غلامان محمد جان دینے سے نہیں گئے تھے یہ سر رہ جائے یا کٹ جائے وہ پرواہ نہیں کرتے خالد بن ولید نے فرمایا تلواراں بے نیام کر لو آج یا مر جاواں گے یا مار دیواں گے یا اپنے ساتھیاں نو نال لے کے جاواں گے یا جنت نشین ہو کے شہادت دا پیالہ پی کے حضور دا قرب پا لواں گے حضرات گرامی ادھروں انہاں 10 بندیاں نے لڑنا شروع کر دیتا قریب سی کہ 10 بندیاں نو شہید کر دیتا جاندا کیونکہ ادھر 10,000 دا لشکر سی ادھر حضرت ابو عبیدہ ابن جراح اپنے خیمے وچ محو آرام نے ستے نے تے خواب وچ ایک منظر ویکھیا ہڑبڑا کے اٹھ بیٹھے اپنے لشکر نو بلایا لوگو جلدی کرو جن نے جتی پا لئیے او انج دوڑے جن نے جتی نہیں پائی پان دی کوشش نہ کرے توڑو وادی وچ تھلے اتر جاؤ ساڈے یار مشکل اندر نہیں انہاں نو چھڑا کے لے آنا ہے حضرات گرامی جدے ہاتھ وچ سوٹا آیا انہیں سوٹا پھڑیا جنوں تلوار ملی انہیں تلوار پھڑی جنوں نیزہ ملیا انہیں نیزہ پھڑیا جدے ہاتھ وچ خنجر آیا انہیں خنجر ہی کڈ لیا دوڑاں لا دتیاں جدوں اتوں تھلے وادی وچ حضور دے غلام نسدے نظر آئے نعرہ تکبیر بلند کر دیا حضرات دشمناں نے اسلام دیاں ہواواں نکل گئیاں انہاں نے اگے لگ کے دوڑنا شروع کر دیتا سرکار دے غلاماں نے پچھوں چڑھائی کر دیتی انہاں وچوں کئی مارے گئے کئی بھگوڑے ہو گئے کئیاں نو قیدی کر لیا گیا حضرات سرکار دے اپنے اغوا شدہ غلاماں نو نال لے کے تے اپنے 10 عدد اپنے پیر بھائیاں نو نال لے کے ابو عبیدہ واپس آ گئے ہن روٹی شوٹی پک گئی سارے لشکر دے لوگ اگ جلا دیتے گئے رات دے ہنیرے وچ کھانا کھان لگ پئے کلیجے تے ہاتھ رکھ کے گل سنی عشق پکا ہووے تے معشوق کدے خالی نہیں موڑ دے حضرات گرامی ابو عبیدہ ابن جراح کھانے وچ منہمک نے تے حضرت خالد بن ولید نے ہاتھ پھڑ کے پوچھیا اے ابو عبیدہ ابن جراح ساڈی مشکل کشائی کیتیو ساڈی جان بچائیو امیر لشکر تہاڈی مہربانی پر سانو سمجھ نہیں آئی تانوں ساڈی خبر کنے دتی کہ اسی مشکل وچ سا ابو عبیدہ ابن جراح دی چیخاں نکل گیا فرمایا مینوں خبر کنے دینی سی میں خیمے وچ ستا سا اکھاں دا دروازہ بند ہویا تقدیراں دا دروازہ کھل گیا حسین دا نانا
حسین دے نانا جان آ گئے، سرکار عالم نے آ کے مینوں جگا کے فرمایا اے ابو عبیدہ ابن جراح تو ایتھے ستا ہویا ہے، ادھر میرے غلام مشکل وچ نے، اٹھ لشکر نو جگا، دشمناں دے سر تے پہنچ جا، میرے غلاماں نو بازیاب کروا۔ بندہ مٹ جا نہ کانپے وہ بندہ کیا ہے، بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے، بے خبر ہو جو غلام سے وہ آقا کیا ہے۔ حضرت ابو عبیدہ ابن جراح دا مقام سنیو ذرا، امام حاکم دی المستدرک دے اندر موجود ہے۔ میرے مصطفیٰ کریم نے فرمایا نعم الرجل ابو عبیدہ ابن الجراح، ساریاں دی آواز آوے، بار والیاں دی آواز آوے، اتلی منزل والیاں دی آواز آوے۔ مصطفیٰ کریم جان رحمت نے ارشاد فرمایا لوگو ابو عبیدہ کیا ہی خوب آدمی ہے۔ حضرات ایسا ڈے چو کوئی بندہ کسی دی تعریف کر دے وے نا، پھر دسنے ہیں فلانی شخصیت نے میری تعریف کی تھی، فلانی شخصیت نے میری تعریف کی تھی، ہائے تعریف والے خدا دا، تعریف والا حبیب خود زبان نبوت نل حضرت ابو عبیدہ ابن جراح دی تعریف پیا کردہ ہے۔ بلکہ حضرات گرامی سنن ابن ماجہ شریف سعودی عرب تو ایک جلد وچ چھپی ہوئی، صفحہ نمبر 17 اتے حدیث مصطفیٰ، صفحہ نمبر 17 اتے اے روایت ام المومنین دا قول مبارک موجود ہے۔ عن عبداللہ ابن شقیق رضی اللہ تعالی عنہ قال قلت لعائشہ ام المؤمنین رضی اللہ تعالی عنہ قلت یا ام المؤمنین من احب الیہ ایو اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقالت ابو بکر رضی اللہ تعالی عنہ قلت ثم ایوہا قالت عمر رضی اللہ تعالی عنہ قلت ثم ایوہم قالت ابو عبیدہ بن الجراح او کما قال۔ حضرت عبداللہ ابن شقیق کہندے نے میں ایک دہاڑے ام المومنین حضرت عائشہ صدیقہ کو لو پوچھیا اے مومنہ دی روحانی ماں ایو اصحاب رسول اللہ کان من احب الیہ، سرور عالم دے سارے صحابہ وچوں سرکار کائنات نو کس صحابی نال بہتا پیار سی؟ اما عائشہ فرمان لگیاں سب نالوں محبوب صحابی سرکار دے صحابہ وچوں ابو بکر صدیق نے۔ قلتو ثم ایوہم میں پوچھیا پھر انہاں تو بعد سرکار دے سارے صحابہ وچوں کیڑا صحابی حضور دے نزدیک محبوب سی؟ قالت عمر، آپ نے فرمایا عمر بن خطاب، تے میں پوچھیا ثم ایہم پھر اینا تو بعد قالت ابو عبیدہ بن الجراح، اما جی فرمان لگیاں ابو بکر و عمر تو بعد سرکار نو صحابہ وچوں سب تو بہتا پیار جراح دے پتر ابو عبیدہ نال سی۔ ہن ایتھوں کوئی یہ نہ سوال کر دے وے کہ حضرت عثمان تے علی دا نام کیوں نہیں آیا، میں پھر اوہی جواب دیواں گا بڑے یہ بڑے کرم کے ہیں فیصلے، یہ بڑے نصیب۔ لو حضرات میں اپنے وقت تے تقریر ختم کرنی ہے انشاءاللہ العزیز، بد دعا اسی کسے واسطے نہیں کرتے، دعا کرنے اللہ ساڑھے حکمرانہ نو ہدایت عطا فرمائے۔ کاش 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 اینی کی تے سمجھ اللہ پاک عطا کر دے وے کہ جمعے دے دن جمعے دے ٹائم تے مکروہ کام نہیں کرنا چاہیے۔ آمین کہہ دیو۔ اللہ سانو سب نو ہدایت عطا فرمائے۔ قصور ساڈا پہلے تے اللہ سانو عقل دے وے تے مڑ کے ساڈے حکام نو عقل عطا فرمائے۔ سب دی آواز آوے آمین۔
حضرات لو میں تقریر تے اجے اور کرنی سی، میرے کول گلاں بہت ساریاں سن، لیکن میں آخری گلاں کرن لگا۔ حضرت ابو عبیدہ ابن جراح رضی اللہ تعالی عنہ حضرات حضور دے محبوب صحابی، کیوں؟ کیونکہ سیرت وچ حضور دی سیرت دی چلک، کردار وچ کردار مصطفیٰ دا عکس۔ ایک دے آڑے اچھی اچھی رون لگ پہ، لوگاں نے پوچھیا حضور کیوں روئے ہو؟ فرمایا اللہ دی بارگاہ چ کھلون تو ڈرنا ماں، انہوں حساب دینا پینا ہے، اس گل تو ڈر لگتا ہے اے کاش میں کسے متقی بندے دے جسم دی کھال دا بال ہوندا، منو حساب نہ دینا پیندا۔ بلکہ ایک کتاب وچ لکھیا ہے آپ چھم چھم روئے، لوگاں نے پوچھیا عالی جناب کیوں روئے ہو؟ ایڈے متقی تے تقوی گزار ہو۔ فرمایا اللہ دی بارگاہ چ حساب دین واسطے کھلون تو ڈرنا وا، اے کاش میں کوئی حلال جانور ہوندا، مینوں پکا کے ذبح کر کے گوشت بنا کے پکا کے متقی لوگ کھا جاندے، میری زندگی دا حق ادا ہو جاندا۔ حضرات اسی واسطے اللہ نے قرآن وچ ارشاد فرمایا، 27واں پارہ سورہ رحمان آیت نمبر 46، وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ۔ گرمی بڑی ہے، میں نے پتہ ہے اللہ سانو عشق دی گرمی عطا فرمائے، سبحان اللہ۔ اللہ فرماندا ہے جنت ساریاں واسطے وے، پر جڑے اپنے رب دے حضور کھڑے ہون تو ڈر دے نہیں، انہاں واسطے ایک نہیں دو دو جنتاں نے۔ بلکہ حدیث مصطفیٰ سماعت کرنا امام منذری علیہ الرحمہ دی کتاب الترغیب والترہیب وچ حدیث موجود ہے، عن زید بن ارقم رضی اللہ تعالی عنہ قال جاء رجل الى النبی صلی اللہ علیہ وسلم قال یا رسول اللہ بما اتقی النار، فقال له النبی صلی اللہ علیہ وسلم بدموع عینیک فإن عینا بکت من خشیت اللہ لا تمسها النار ابدا، او کما قال علیہ السلام۔ مختصر حضور دی خدمت اقدس وچ ایک بندہ آیا، آ کے کہندا بیما اتق النار، حضور میں جہنم دی اگ تو کیویں بچ سکنا وا؟ مصطفیٰ کریم نے فرمایا بدموع عینیک، تو اپنی اکھاں دے اتھرواں دے نال جہنم دی اگ تو بچ سکنا ہے، کیونکہ فإن عینا بکت من خشیت اللہ، جڑی اکھ اللہ دے خوف وچ روندی ہے، لا تمسها النار ابدا، جہنم دی اگ اس آنکھ نو کدے چھو نہیں سکتی۔ حضرت جناب ابو عبیدہ ابن جراح رضی اللہ تعالی عنہ، حضرات آپ دا تقوی بے مثال۔ حضرت عمر ابن خطاب نے ایک باری آپ دی خدمت 400 درہم بھیجے تے غلام نو فرمایا دے کے نا ویکھدا رہی والا ابو عبیدہ ابن جراح انہاں 400 درہماں دا کی کردا ہے؟ اے ساڈے کونسلراں نو، چیئرمیناں نو، ایم پی اے ایم این اے نو جڑی اتوں جڑی رقم آندی ہے نا غریباں دی خدمت واسطے، غصہ لگے تے معافی چاہنا وا حضرات، وہ غریباں تک ساری پہنچ دی تے نہیں، تسی جان دے ہو۔ لیکن اے جڑی رقم دی میں پیا گل کرنا، حضرت عمر ابن خطاب نے امیر لشکر عامل حضرت جناب سیدنا ابو عبیدہ نو یہ کہہ کے بھجوائی ہے کہ تو ذاتی خرچ کر لویں، تیری بیوی بچیاں دا تے غلام نو کیا ویکھدا رہی ذرا کی کردا ہے۔ ابو عبیدہ کل تھیلی لے کے آیا، کہنے لگا 400 درہم نے امیر المومنین عمر ابن خطاب نے تواڈے لئی بھیجے نے، خرچ مرچ لیو۔ حضرت ابو عبیدہ نے انج کر کے تھیلی کھولی، بندہ کھلو کے ویکھن لگ پیا، مٹھیاں بھر بھر کے ڈھیریاں لانیاں شروع کر دتیاں۔ کنیز نو بلایا، فرمایا اے تیری چک فلانے یتیم نو دیا، اے تیری چک فلانی بیوہ نو دیا، اے چک او گلی کی نکڑ تے جڑے خارے جدا
روز چولہا ٹھنڈا ہوندا ہے انہوں کہ اج گوشت پکا کے کھا لویں اے تیری فلانے رشتے دار نو اے تیری فلانے محلے دار نو دیا غلام چھم چھم روندا امیر المومنین عمر ابن خطاب دی بارگاہ حاضر ہویا عرض کیتا حضور انہوں نے ایک درہم بھی اپنے بیوی بچیاں تے اپنی ذات تے خرچ نہیں جے کیتا انہوں نے سارا محلے دارا رشتے دارا یتیمہ غریباں تے بیواواں وچ ونڈ دیتا ہے عمر ابن خطاب نے سر سجدے وچ رکھیا عرض کیتا مولا تیرا شکر ہے امت محمدیہ وچ تو اے او جے جڑے پیدا کیتے حضرات گرامی جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ خود ایک باری حضرت ابو عبیدہ ابن جراح نو ملن واسطے گئے سن آپ نے حضرت ابو عبیدہ ابن جراح نو نال لیا انہاں دے خیمے وچ آ گئے خیمے دے اندر ویکھیا ایک ڈھال پئی ہے ایک تلوار پئی ہے ایک ترکش پیا ہوا ہے چوتھی چیز ہی کوئی نہیں عمر ابن خطاب دیاں اکھاں چھلک گئیاں فرمایا ابو عبیدہ اساں تینوں آسائشاں جو دتیاں نے تکیہ تیرا کتھے وے گدا تیرا کتھے وے سون واسطے بیٹھن واسطے کھان پین واسطے تیرے کمرے وچ اس خیمے وچ کچھ بھی نہیں بس تلوار تیراں دا ترکش تے زرہ یا ڈھالے تے باقی چیزاں تو کیوں اپنے خیمے وچ نہیں رکھدا ابو عبیدہ ابن جراح مسکرا کے کہندے نے امیر المومنین ایک دہاڑے مر جانے قبر وچ بچھونے کم نہیں آنے قبر وچ سرانے کم نہیں آنے قبر وچ تقوی کام آنا ہے عمر ابن خطاب نے ہاتھ پکڑیا فرمایا اچھا مینوں بھوک لگی ہے کوئی کھان نو چیز تے پیش کر حضرات کپڑے دا تھیلا ابو عبیدہ نے کڈیا وچ روٹی دے چند سکے ٹکڑے ایک گورنر علاقے دا گورنر اپنے حکمراناں نو ویکھ اے سی کمرے اے سی واش روم اے سی ٹوائلٹس اے سی بیڈ رومز اے سی ڈرائنگ روم حتیٰ کہ حضرات گھروں باہر نکل دینے تے سڑک تے ٹردے نے تے اے سی گڈی فضا وچ اڑدے نے تے ہیلی کاپٹر اے سی اب پر مصطفیٰ دے ملنگاں دی شان سنی ذرا حضرت ابو عبیدہ نے کپڑے دی زمیل وچ ٹکڑے کڈے روٹی دے سکے ہوئے دسترخوان تے رکھ کے پانی کا پیالہ پر کے کول رکھیا عرض کیتا امیر المومنین شروع کرو عمر ابن خطاب نے سکا ہویا روٹی دا ٹکڑا چکیا دنداں وچ رکھ کے زور کے چبایا کڑک کر کے آواز آئی دند دے وچ روٹی دے ٹکڑے دی نکر چوب گئی حضرت عمر رو کے کہنے لے ابو عبیدہ او تیری اے خوراک کے تمہیں کھانا ہے جی حضور میں اے ہوئی روز کھانا وا عمر ابن خطاب نے ہاتھ رکھیا متھے تے کہ سکیے نہ پھسا سکے گی حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دے دور وچ ملک شام وچ آپ رہ رہے سن جہاد واسطے گئے سن مقام اردن تے موجود سن طاعون دی وبا پھیل گئی حضرت عمر ابن خطاب نے آپ نو خط بھی لکھیا کہ واپس آ جا آپ نہیں آئے اور عرض کیتا کہ جو اللہ نے کرنا ہے ہو جانا ہے حضرت عمر نے مشورہ دیتا مقام جابیہ چلے جاؤ لیکن آپ نہیں گئے طاعون دی وبا اس قدر پھیلی کہ اکثر لوگ لپیٹ وچ آ گئے حضرت جناب ابو عبیدہ ابن جراح نے لوکاں نو خطبہ دیتا فرمایا عمر ساڈا بھرا مومنہ دا امیر اللہ انہاں تے رحم فرمائے سانو بچانا چاہندے نے پر اللہ جو چاہندا ہے ہو کے رہندا ہے طاعون دی بیماری تو ڈریو نہ اے اللہ دی رحمت جے اور اسی اللہ کولوں دعا کرنے ہیں اللہ سانو اس بیماری دا حصہ عطا فرمائے چنانچہ آپ بیت المقدس ول جا رہے سن طاعون دی بیماری دا شکار سن آپ دا وصال ہو گیا سن 18 ہجری 58 سال دی عمر آپ نے وصال فرمایا معاذ بن جبل رضی اللہ عنہ نے نماز جنازہ پڑھائی معاذ بن جبل عمر بن عاص ضحاک بن قیس تنہ نے قبر وچ اتاریا ملک شام وچ آپ دا مزار پر انوار امام نبوی کہندے نے میں زیارت واسطے گیا آپ دے مزار دی کہندے نے لشکر مصطفیٰ دا امیر اسلامی لشکر دا امیر تے اسلامی تاریخ دا سپاہ سالار مزار وچ ستا بھی ہے کہ جدوں بندہ او دے مزار تے جاندا ہے تے دل تھر تھر کمبدا ہے حضرات تقریر میری مک گئی اج آخری صحابی دا ذکر سی اگلے جمعے نواں عنوان ہوئے گا آؤ ذرا خراج محبت پیش کر لیے وہ تسوں جن کو جنت کا مجدہ ملا وہ
دسوں جن کو جنت کا مژدہ